السلام علیکم ویورز، میں تھوڑا دوست علی باکر تے تساں دے پیو سارا یوٹیوب چینل علی باکر ولاگز ویور جی میں کسا تو کوڑ سیندے پیاسے کہ رات دا اساں ویو تو کو دکھایا شادی دا، میرے بھانجے دی شادی تھی نی پئی تے اساں ہن تو کو ڈے ویو دکھے سو انشاءاللہ، امید کرے دے کہ تو کو ساڈی ویڈیو ضرور پسند آسی۔
ویورز اگر تو ساری ویڈیو پسند آئے سارے یوٹیوب چینل علی باقر ولاگز کو سبسکرائب کرے سو ساری ویڈیو کو لائک کرے سو اور نال آئیکن ضرور پریس کرے سو تاکہ اصل جی بھی ویڈیو اپلوڈ کروں تو نوٹیفکیشن تسان تک آسانی نال پہنچ رہے وجے. بہت جلد ملتے ہیں اگلی ویڈیو ہوں سا کوئی یاد دسو. اللہ حافظ.